معرکہ حق وچ افواج پاکستان نے قوم دا سر فخر نال بلند کر دتا۔ ساڈی افواج نے بھارت نوں منہ توڑ جواب دتا۔ جنگ وچ ڈرون دا استعمال پہلی دفعہ ہویا۔ ساڈے ڈرون اینے کہ وزیراعظم ہاؤس دے اتے گھم رہے سن۔ وزیر داخلہ محسن نقوی دا آکھنا ہے کہ بھارتی جارحیت دا منہ موثر جواب دے کے دنیا نوں پاکستان دی دفاعی صلاحیت دا پیغام دتا۔ ساڈے جواب اتے بھارت نوں چٹا جھنڈا لہرانا پیا۔ ہن بس کر دیو، بھارت نوں عالمی سبکی دا سامنا کرنا پیا۔ معرکہ حق دا 1 سال مکمل، پاک فضائیہ دے شہدا تے غازیاں نوں سلام۔ ایئر ہیڈکوارٹر اسلام آباد وچ خصوصی تقریب دا انعقاد کیتا گیا۔ ایئر چیف مارشل ظہیر احمد بابر سدھو نے آکھیا کہ پاک فضائیہ نے بھارتی جارحیت دا بھرپور تے موثر جواب دتا۔ بھارتی فضائیہ نوں عبرتناک تے ذلت آمیز شکست دتی۔ پاکستان نے فضائیہ، الیکٹرانک تے سائبر وارفیئر وچ دشمن نوں دھول چٹائی۔ پاک فضائیہ نے دنیا دے سرفہرست لڑاکا طیاریاں نوں خاک وچ ملا دتا۔ بنیان مرصوص وچ پاکستان نے بہترین ڈرون صلاحیت دا مظاہرہ کیتا۔ معرکہ حق دی تاریخی کامیابی نوں 1 سال مکمل، افواج پاکستان دا کامیاب قومی دفاع نوں خراج تحسین۔ I S P R نے اپنے پیغام وچ آکھیا کہ معرکہ حق نے قومی اعتماد نوں نویں جدت دتی۔ پاک فضائیہ دی جدید جنگی تیاریاں دنیا اتے ثابت ہوئیاں۔ پاک فضائیہ دیاں کامیابیاں نے جذبہ حب الوطنی نوں ہور مضبوط کیتا۔ پاک افواج بدلدی صورتحال تے دشمن دیاں تیاریاں توں باخبر اے۔ دشمن نوں آئندہ کسے وی مہم جوئی دا جواب ہور سخت دتا جاوے گا۔ D G I S P R lieutenant general Ahmad شریف دوجے پاسے اہم پریس کانفرنس کرن گے۔ پاک فضائیہ تے پاک بحریہ دے سینئر افسران وی موجود ہون گے۔ وزیراعظم شہباز شریف دی اک روزہ دورے اتے گلگت آمد، گورنر سید مہدی شاہ تے نگران وزیراعلیٰ جسٹس ریٹائرڈ یار محمد وزیراعظم دا استقبال کرن گے۔ وزیراعظم نال گورنر تے نگران وزیراعلیٰ گلگت بلتستان دیاں الگ الگ ملاقاتاں۔ گلگت بلتستان وچ ترقیاتی منصوبیاں اتے پیش رفت، امن و امان تے ہور صوبائی امور تے گل بات ہوئی۔ وزیراعظم شہباز شریف گلگت بلتستان وچ دانش سکولاں دا سنگ بنیاد رکھ دتا۔ وزیراعظم شہباز شریف دا ایران نال 24 گھنٹیاں وچ مثبت مذاکرات ہوئے۔ ایران امریکہ معاہدے دے امکانات روشن نیں۔ ایہہ بہت ممکن ہے کہ اسی اک معاہدے تک جائیے۔ صدر ٹرمپ دی اوول آفس وچ صحافیاں نال گل بات، آکھیا ایران معاہدے اتے راضی نہ ہویا تے وڈے حملے کیتے جان گے۔ ایران نوں ایٹمی ہتھیار رکھن دی اجازت نہیں دتی جا سکدی۔ صدر ٹرمپ نے آکھیا کہ مذاکرات لئی 30 دن دی کوئی حتمی ڈیڈ لائن نہیں۔ اک بیان وچ امریکی صدر نے آکھیا کہ ایران راضی ہو گیا تے آبنائے ہرمز کھول دتی جائے گی۔ امریکی آپریشن ایپک فیوری وی ختم کر دتا جائے گا۔ تے صحت دا شعبہ وزیراعلیٰ پنجاب مریم نواز دی ترجیح ہے۔ پنجاب وچ ہسپتالاں دی حالت نوں بہتر بنایا جا رہیا ہے۔ سینئر صوبائی وزیر مریم اورنگزیب دا اسلام آباد وچ بریتھ کانفرنس نال خطاب، آکھیا کہ پنجاب the air quality index بہتر ہو رہیا ہے۔ ماحولیات دے تحفظ لئی نمایاں اقدامات کیتے گئے۔ صوبے وچ ای وی بساں چلائیاں گئیاں۔